کر کیوں آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد، سارے ذرا بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے، آقا فرماتے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں، کنیاں ادھر والے نہیں بول دے، کنیاں دو بیٹیاں تاکیدیاں، اے انہاں دی صحیح پرورش کردا ہے، خدمت کردا ہے، انہاں نو پالدا پوسدا ہے، او بچیاں جوان ہو جاندیاں نے تے انہاں دے رشتے کسے اچھی جگہ تے تلاش کر کے انہاں دے نکاح کر دیندا ہے، شادیاں کر دیندا ہے۔ آقا فرماندے نے دو بیٹیاں پالن والا بندہ جنت وچ میرے نال انج ہوئے گا جویں اے دو انگلاں کٹھیاں نے۔ بچیاں نو پالن والا جنت سے سرکار نے فرمایا ہے انج ہوئے گا جویں انگلاں دو نال نال نے۔ اور دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا۔ ترجمہ انج بھی سنا دئیے نا، دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا، او پالے خوب سنبھالے گا، او تا آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا۔ تے گل سن لیلا بدیا تو پالیاں بچیاں تے کی دی شادی ہے، پالیاں تو بچیاں تے کی دی شادی ہے، انہوں آگ تھی ملی آزادی ہے، کی دی بدر منیر منادی ہے، کل جگنوں او چمکا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا۔ تے گل سن لینی میری بہنا نہیں میری بیٹی ہے، جو بہن بیٹی پابند قرآن دیے، جو بیٹی بہن پابند قرآن دیے، نالے آقا دے فرمان دیے، او نالے آقا دے فرمان دیے، او تا رحمت رب رحمان دیے، او تا رحمت رب رحمان دیے، سونا رحمت چڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا۔ تے لکھا من سونا ہوئے لکھ کے لے جا، بڑا پیارا جملہ فرماندے نے، بیٹی خوشبو پریا پھول لوگو۔ کیوں جی کیسا پھول لیتی، کیسا پھول لے بیٹی؟ اللہ جنہ کل بیٹیاں نہیں بیٹیاں عطا فرمائے، کہہ دیو آمین ہے کہ نہیں جی کردہ جے۔ اللہ جنہ کل تیاں نہیں تیاں عطا فرما دے۔ اے بیٹیاں اے پھول ایسے قیمتی نے تیری منڈی جو نہیں لب دے، اور بیٹی خوشبو پریا پھول لوگو، جو ملے بازار نہ مول لوگو، ہیرا موتی انمول لوگو، طاہر مقدی گل مکا گیا۔ منو یاد آیا میری تے تواڈی اماں جان، اماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے اپنے حجرے اندر، تے ایک بی بی آئی، انہیں آ کے انج دروازہ کھٹکھٹایا، دروازے تے دستک دیتی، تے اماں دی عائشہ صدیقہ باہر آئیاں، تے ایک بی بی اے دے نال دیاں دو بچیاں نے،
نے اے نال دیاں دو بیٹیاں نے مسلم روایت دی پہ پڑھنا مسلم دی روایت پہ پڑھنا اے روایت بخاری اندر بھی موجود ہے ملتی جو دی روایت پہ پڑھنا تے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ نے جدوں ویکھیا بی بی اے دے نال دیاں دو بچیاں نے اے دیاں دو بیٹیاں نے یہ سوال کر دیے اے نبی دے گھر والے ہو نبی دے حرم اگر گھر وچ کوئی چیز کھان موجود ہے تے دے دیو میریاں بچیاں کئیاں دناں تو بھکھیاں نے فاقے پیاں کٹ دیاں نے اماں جی فرماندیاں نے میں سارا گھر چھان ماریا بخاری دی روایت ہے ایک کھجور ملی مسلم اندر 3 دے الفاظ بھی نے اماں جی فرماندیاں نے میں سارا گھر چھان ماریا گنتی دیاں 3 کھجوراں نکلیاں پہلا بادیا نبی دا کارے تے گنتی دیاں 3 کھجوراں نبی دا کارے اور کچھ نہیں کھانو گنتی دیاں 3 کھجوراں آج تیرے گھر دے اندر روٹیاں نو الی لگ دیے تے لگ جائے تو کسے نو نہیں دیندا آج تیرے گھر اندر سالن خراب ہوندا تے ہو جائے بس دے تے بس جائے نال دا گوانڈی ماڑا ہے نال دا گوانڈی قریب ہے ہمسایا قریب ہے او دے وال توجہ نہیں کردا پھل لے آ کے 10 15 20 کلو رکھنا ہے اور خراب ہوندا ہو جائے کسے غریب دے بچے نو ایک پھل دا ایک ٹکڑا بھی نہیں دیندا ایک پیس بھی نہیں دیندا پھل دا ایک دانہ بھی نہیں دیندا اے ویکھ لے نبی دا گھر تے گنتی دیاں 3 کھجوراں نے اماں جی فرماندیاں نے میں او کھجوراں پکڑیاں اس بی بی نو دے دتیاں اے بی بی نے ایک کھجور ایک بچی دے منہ وچ پا دتی دوسری کھجور دوسری بچی دے منہ وچ پا دتی ایک کھجور بچی ماں میں کئیاں دناں تو بھوکھی ہے فاقے پہ کٹ دیے ماں نے سوچیا ایک کھجور میں کھا لینی آ پر نہ بچیاں نو بھوک نے بڑا ستایا ہے اور نہ بچیاں نو بھوک نے بڑا پریشان کیتا ہے علاوہ دیو جان دیو نا ماما کولوں پتراں دھیاں دے دکھ کدوں برداشت ہوندے نے اور جان دیو نا اے ماما اپنی اولاد نو پریشان ویکھن تے ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے اے ماں تے باپ اپنے اولاداں نو دکھی ویکھن تے ماپیاں کولوں برداشت نہیں ہوندا ماں نے ویکھیا بیٹیاں والے ویکھیا تے ماں رو پیندی ہے ڈل پیندی ہے تے آندی ہے دل وچ آندی ہے خائے میریاں بیٹیاں نو بھوک نے کنا ستایا ہے اس کھجور دے بھی 2 پیس کیتے 2 ٹکڑے کیتے ایک ٹکڑا ایک بچی دے منہ وچ پا دیتا دوسرا ٹکڑا دوسری بچی دے منہ وچ پا دیتا تے ماں نے اونجی گزارا کر لیا اماں جی فرماندیاں نے میں تے ویندی رہ گئی میں تے تکدی رہ گئی نبی پاک گھر تشریف لے آئے تے میں سارا قصہ سنا دینیا تے آقا فرماندے نے عائشہ اگر او بی بی انج اپنیاں بیٹیاں دی خدمت کرتی رہی تے اللہ انہوں 2 بیٹیاں دی وجہ تو رب نے او دے تے جنت واجب کر دیتی ہے تے جہنم